اچھا، ایہو جیہے بندے نیں دو بوٹیاں دی خاطر ایویں جتھے کتے وائرل ہوندے ہووے، ایویں لاگے جا کے کہی جانا۔ آندراں دی پریشانی نہ لیو، میں سوٹا ہاں۔ املی نا شاعر سی تے قصائی بن گیا۔ تے فل کپڑے پا کے تے ہتھ چ شاعراں دی ڈائری پھڑی تے کہندا، "کہاں ہے آپ کا بکرا؟" نائی سی تے قصائی بن گیا بھائی، انج کر کے چھری پھیر کے تے دوا دو اوتھے پھٹکڑی ملن لگ۔ کچا کما لے کے پنجرے چ رکھ کے اوہنوں کہہ رہیا، "میاں کمے، میاں کمے، چوری کھانی؟" ایہہ وی بھائی درزی سیگا تے قصائی بن گیا تے ماڑا جیہا ٹک لا کے باقی ساری کھل ایں پا۔ قصائیاں دا گوشت کرن چلا گیا کالو۔ قصائیاں دا گوشت کرن چلا، قصائی کہندا، "چل پیر پھڑ تے مالک دے پھڑ لے۔" ایہدا بھرا کبا تے جدوں ہانڈی پکاؤندے، بارش ہوندی، اوہدے تھلے رکھ دیندے۔ میں ہوش میں تھا تو پھر اس پہ مر گیا کیسے۔ کیا کہنے، کیا کہنے! جیو۔ کیسے تے غور کرو ذرا، دیکھنا کیسے۔ دوبارہ، دوبارہ۔ میں ہوش میں تھا تو پھر اس پہ مر گیا کیسے۔ واہ، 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 واہ جی۔ یہ زہر میرے لہو میں اتر گیا کیسے۔ آہا، واہ، واہ۔ واہ، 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 کیا کہنے! میں ہوش میں تھا۔ کیا بات ہے شیخ صاحب۔ کچھ اس کے دل میں، آہا۔ کچھ اس کے دل میں لگاوٹ ضرور تھی، ورنہ۔ ہائے ہائے۔ کیا بات ہے۔ کچھ اس کے دل میں لگاوٹ ضرور تھی، ورنہ۔ واہ رے واہ۔ کچھ اس کے دل میں لگاوٹ ضرور تھی، ورنہ وہ میرا ہاتھ، وہ میرا ہاتھ، وہ میرا ہاتھ، وہ میرا ہاتھ دبا کر گزر گیا کیسے۔ کیا بات ہے، کیا کہنے شیخ صاحب، کیا کہنے! جواب نہیں آپ کا۔ وہ میرا ہاتھ دبا کر گزر گیا کیسے، یہ زہر میرے لہو میں اتر گیا کیسے۔ واہ جی واہ، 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 واہ۔ میں ہوش میں تھا۔ ایہہ شیخ صاحب کہہ کے طنز کر رہے مینوں۔ جناب، ساڈے کول نہیں جگہ کہہ ہون ڈئی جیہڑی تسیں کہی جان ڈئے۔ نہیں، میں ہن غور کیتا۔ استاد جی، ایہہ جگہ میں ہی تہانوں آہ جگہ کہندا، میرے کول نہیں کہہ ہونی۔ کیہڑا؟ آہ جیہڑی تسیں کہی اے، میرا ہتھ دبا کر۔ میں ایکسپریشن، میں رفیع صاحب نوں ذہن چ رکھ کے گاؤندا ہوناں۔ تسیں وڈے جی ہو بابا جی۔ تیرے کول ویسے جگہ کوئی نہیں ہے، توں جگہ کی؟ بس کر۔ ہاں، رفیع صاحب، ہاں، ہاں۔ اچھا، تسیں وی اوہی ہو۔ نائی۔ نائی۔ رفیع صاحب وی، ہاں، رفیع صاحب وی نائی، نائی بہت۔ رفیع صاحب، اوہ۔ مینوں بھائی نے اک گل یاد آ گئی، رمیز راجہ صاحب کولوں ایہنوں کٹ پے گئی۔ آہ کرکٹر سی؟ ہاں جی۔ کیوں؟ اوہناں نوں کہی جا رہیا، "راجہ صاحب، اپنا حمام کتھے؟" لے۔ املی دا ایکسیڈنٹ ہو گیا تے بے ہوش ہو گیا ایکسیڈنٹ چ، تے اوہناں نے چہرے توں حساب لا کے کہندے، "وارث پورے دا لگدا۔" اوتھے سوٹا اے۔ ہیں؟ بیرنگ دی گولی اندر لنگھ گئی تے اتوں گریس کھان ڈیا۔ مدثر وی بھائی میڈیکل سٹور تے چلا گیا۔ اوہ کہندا، "کی لینا؟" کہندا، "یار، رکس لینا یار۔" فیر ہتھ پا کے نا چوری انج کر کے اوہدی دوائی نوں انج کہندا، "کی لینا؟" کہندا، "جی میں رسک لے رہیا۔" اوہنے پھڑ لیا، اوہنے کہیا، "بیٹے رسک فیل ہو گیا، پھڑیا گیا توں۔" میڈیکل سٹور تے جا کے کہندا، "داتی ہے تہاڈے کول؟" کی؟ داتی۔ داتی کہندا مرے۔ داتری۔ دانش وی بھائی میڈیکل سٹور تے وڑ کے کہندا، "یار، آہ جیہڑے کھوتیاں نوں مسالہ پاؤندے، اوہ کتھے اڈا لاؤندے؟" اوہ کتھے اڈا لاؤندے؟ اچھا یار، وڈی عید آ رہی اے۔ ہاں جی۔ وڈی عید تے کوئی گلاں کردے آں کہ کس طرح دے قصائی آؤندے نیں، کس قسم دا حساب کتاب ہوندا وا۔ ہاں جی۔ اے بھائی، پہلے دن ای۔ صبر کرو۔ سارے ہتھ میرے ول ای آئے، کی گل آ؟ ٹھہر جاؤ بھائی، ٹھہر جاؤ۔ ہاں جی بھائی، تسیں۔ املی نا شاعر سی تے قصائی بن گیا۔ اوئے ہوئے۔ تے فل کپڑے پا کے تے ہتھ چ شاعراں دی ڈائری پھڑی تے کہندا، "کہاں ہے آپ کا بکرا؟" کہاں ہے آپ کا؟ اوہ فیر اوہناں دے بوہے تے جا کے عید والے دن کہندے آ، "نکالیے اپنا وہرا باہر۔" شاعر سی، شاعر سی تے نہیں، شاعر نہیں، ایداں بولا نا، اندر جا کے کہندا، "آداب عرض ہے، ہم بکرۂ تبسم کو لٹا کے ذبحِ کلوری کریں گے۔" خان صاحب سی تے قصائی بن گیا ایہہ وی۔ تے چھری پھیر کے تے ایں دیکھن ڈیا وی داد دین گے۔ نہیں، کہہ خان صاحب سی تے نازک طبیعت، چھری پھیری اے تے خون ویکھو اتے ڈگ گئے۔ خان صاحب سی، استاد جی۔ اوہناں نے کہیا، "پہلے پتا کرو دوواں چوں ہویا کون؟" ایہہ وی نائی سی تے قصائی بن گیا تے اوہدے بکرے دا پہلوں نا فلش کرن ڈیا۔ ایہہ وی نائی سی تے قصائی بن گیا۔ تے جتھے چھری پھیرنی نا، پہلے قینچی نال اوتھے ایں ٹک لیندے۔ ایہہ وی۔ نہیں، نہیں یار، شاعر والا مزیدار سی۔ شاعر والا۔ شاعر سی تے بکرے نوں کول جا کے کہہ رہیا، "ہم آپ کو ذبح کرنے آئے ہیں، آپ ہمیں اجازت دیجیے کہ کیا ہم آپ کو چھری تبسم پھیر دیں؟" شاعر سی تے بکرا کرن گیا، چھری دے پچھے پنکھ لایا۔ پھندا لایا شاعراں والا۔ الیکٹریشن سیگا تے قصائی بن گیا، الیکٹریشن۔ اوہنے نویں گل توڑ تی۔ الیکٹریشن سی تے قصائی بن گیا۔ ہاں۔ تے بکرا کرن گیا تے سب توں پہلے جا کے اوہناں دا مین سوئچ چکن ڈیا۔ کیوں؟ وی توں بکرا کرن آیا، الیکٹریشن ای چڑھی۔ نہیں، بکرا ڈھاہ کے، الیکٹریشن سی نا، تے بکرا ڈھاہ کے تے بیٹھا۔ اوہ گھردیاں نے کہیا، "کی ہویا؟" کہندا، "جی، کاویا تے گرم ہو گیا۔" الیکٹریشن سی، بکرا کرن چل گیا تے جیہنے پھڑیا اوہنوں کہندا، "پلاسٹک دی جتی پا۔" ایہہ بھائی، ایہدی کپڑے دی دکان سی تے قصائی بن گیا۔ جتھے کتے بکرا کرنا ہوندا سی، اوتھے پہلے لٹھا وچھا دیندا۔ ایہہ وی بھائی درزی سیگا تے قصائی بن گیا تے ماڑا جیہا ٹک لا کے باقی ساری کھل ایں پا۔ نہیں، نہیں، الیکٹریشن سی تے سوہنی ننگی تار نا اوہدے گلے نال لویٹ کے پچھوں سوئچ دے کے کہندا، "بسم اللہ، اللہ اکبر۔" سارا بکرا بھج گیا۔ بجلی دا کم کردا سی، قصائی بن گیا تے ویہڑے دے لتاں چ 7/29 دی تار پا کے اوہنوں ڈھاہ دیا۔ ایہہ وی بھائی الیکٹریشن سی تے قصائی بن گیا تے اوتھے چھینی ہتھوڑا چکی پھرن ڈئے۔ اوہ کہندے، "ایہہ کی؟" کہندا، "انڈرگراؤنڈ کرنا۔" انڈرگراؤنڈ۔ ایہنے ویہڑے چ حصہ پا لیا تے اوہناں نوں کہندے آ، "میں دھون والا حصہ لینا۔" اوہ کہندے، "لیلا پچھلا دھوئی جائیں۔" اوہ دھون والا، اوہ دھون والا، اوہ دھون والا کہ دھون والا؟ ایہہ اک بندے نے جا کے کہندا، "میں حصہ پاؤنا وا۔" اوہ بندہ کہندا، "توں شام نوں آئیں۔" تے اوہ بعد چ دوسرے بندیاں نوں کہندے، "اوئے، ایہنوں لمے میرے گھر دا کیہنے دسیا؟" یار، کی ہے یار؟ یار، کی بکواس ہے یار؟ ویہڑا لین گیا تے مار کھا لئی۔ اوہ کہندا، "کنے دا ویہڑا؟" کہندا، "جی، 96,000 روپے دا۔" کہندا، "اکو ای گل کرنی آ رسا پھڑ کے۔" کہندا، "ہاں جی، دسو۔" کہندا، "21,000 روپیہ دواں۔" ویہڑا لین گیا تے ایڈی دور چل گیا، ایدوں عید وی لنگھ گئی، فیر گھر آیا۔ عیدوں پنجویں دن لے گیا۔ پنجویں دن آیا۔ اچھا، ایہو جیہے بندے نے دو بوٹیاں دی خاطر ایویں جتھے کتے ویہرا ہوندے ہووے، ایویں لاگے جا کے کہی جانا، "آندراں دی پریشانی نہ لیو، میں سوٹا واں۔" نائی سی تے قصائی بن گیا بھائی، انج کر کے چھری پھیر کے تے دوا دو اوتھے پھٹکڑی ملن لگ۔ ایہہ وی نائی سی تے قصائی بن گیا۔ اوہ جتھے چھری نہیں پھیری دی، پہلوں اوہدی دھون نرم کرن ڈیا۔ شاعر سیگا املی، شاعر سی تے قصائی بن گیا تے اوتھے جا کے دیکھیا جانور تکڑا تے اوہناں دے بندیاں نوں کہندا، "اسے گرانے میں ہمیں آپ کی مدد درکار ہے۔" ویہڑا لے کے آیا تے اوجری نہیں سٹن دے گھروں باہر۔ کیوں؟ میں کہیا، "سٹ لو۔" کہندا، "نہیں، ایہدے سرہانے دے چھاڑ بناؤنے۔" آ کالو کہندا، "بھائی، میں کھلاں اکٹھیاں کرنیاں وا۔" تے کیمپ وی نہیں لایا۔ میں کہیا، "کیمپ نہیں لایا؟" کہندا، "میں دور کھلاں اکٹھیاں کرنیاں وا نا۔" دور کھلاں۔ ویہڑا لے آیا املی، کہندا، "ویکھیں ایرکی ویہڑے دی قربانی دے۔" یار، ایہدی کیسی آواز اوہدے وچوں۔ سارے گلاں کر رہے نیں، اکدم میرے کبھی ویہڑا لے آیا املی۔ عجیب جیہی آواز سی ایہناں دی قسم۔ ویہڑا لے آیا املی۔ لے آیا بھائی، چلو، لے آیا۔ فیر لے آیا۔ اچھا، ہاں، ویہڑا لے آیا املی۔ ویہڑا لے آیا تے بھائی عید والے دن میں فون کیتا، میں کہیا، "کی حساب آ، کرنا نہیں؟" اوہ کہندا، "یار دھوکھا ہو گیا۔" اوہ ویہرا نسی بندے نوں ای کھل پا کے۔ کہندا، "اوہ کھل پئی، بندہ دوڑ گیا۔" کھل پئی آ کہندا، کھل پئی آ، بندہ وچوں نکل کے دوڑ گیا۔ یار۔ نائی سی تے ٹیچر بن گیا تے ہیڈ ماسٹر نوں کہہ رہیا، "یہ خط آپ نے کہاں سے کرایا؟" میں تینوں کہیا سی کر لے۔ مدثر، توں نہیں کرن ڈیا بابا۔ مدثر وی بھائی نائی ہوندا سی، ٹیچر بن گیا تے بلیک بورڈ تے تولیے ٹنگے۔ نائی سی تے کسائی بن گیا بھائی، اوہناں دے گھر جا کے سب توں پہلے اوہ لیدر دے بیلٹ تے اوہ بگتا تیز کر رہیا۔ ایہہ وی بھائی رکشے والا سیگا تے کسائی بن گیا، رکشے والا سی تے کسائی بن گیا تے جاندے ای اوہناں دی بکرے دی لت توڑتی آ چوں۔ رکشے والا سی، کک ماری، اوہدی اگلی لت توڑتی یار۔ نائی ہوندا سی، کسائی بن گیا تے اپنی چھری تے لکھایا ٹریٹ بلیڈ۔ ایہہ وی نائی سی، عباس وی نائی سی تے کسائی بن گیا۔ تے انج اوہدے دھون تے چھری پھیرنی سی تے پچھے منڈا شیشہ پھڑ کے کھلاریا۔ پچھے شیشہ پھڑ کے کھلوتا بندہ دیکھ رہیا۔ اناڑی جیہا کسائی سی تے انج کر کے گوشت کٹن لگا تے ایتھوں ہتھ ماریا تے لتھ گیا تے اپنا ای ہتھ اگے پیا، کہہ رہیا، "یار ایہہ بکرے دا کیہڑا حصہ؟" ویلڈر سی تے کسائی بن گیا تے بکرے لمے پا کے نا تے وڈا اوہ چنگاریاں والا مونہہ تے رکھ کے چھری پھیر رہیا۔ ایہہ کلینڈر ہوندا سی، کسائی بن گیا تے عید والے دن کہن ڈیا، "ڈھاہ کے، ڈھاہ کے، ڈھاہ کے۔" وڈا نیو خان چلاؤندا سی تے بھائی کسائی بن گیا۔ ایہہ ویہڑا ڈھایا تے تاولا لا لیا۔ کہندا، "بھائی تاولا دی قسم لاؤ، میرے کول اوداں نہیں ہونا۔" اک جگت مدثر نام کراں گا۔ ہاں۔ سیکیورٹی گارڈ لگ گیا اک بندے دا، بڑے ہائی فائی بندے دا، تے کوئی خطرہ نہیں تے ایویں اوہنوں وی چکنا کیتا۔ اوہ ڈریا پیا۔ منٹ کو بعد اوہ وی ڈری جا رہیا کہ یار پتا نہیں کو آ گیا۔ اوہ کہندا، "فٹے مونہہ، کی گل آ؟" کسائیاں نال گوشت کرن چلا گیا کالو۔ کسائیاں نال گوشت کرن تے کسائی کہندا، "چل پیر پھڑ تے مالک دے پھڑ لے۔" چل ہن گل کرے گا ڈی ٹیپ دا کٹپا۔ ڈی ٹیپ دا کٹپا۔ آہ املی ہونے نا اپنی ہانڈی چ اینا پانی پاندے، اینا شورا کردے آ۔ ایہناں دی ہانڈی دا ڈھکن چک کے دیکھو، تہانوں انج لگے گا ساحل تے کھڑے۔ اینا پانی پاؤندے نا اپنی، اینا شورا کردے، اینا شورا کردے، دو بھرا ایہدے ٹیوب تے بہہ کے روٹی کھان۔ اوہ فٹے۔ اینا شورا کردے، اینا شورا کردے، تیرے بھرا روٹی کھان لگے، شلوار چ ہوا بھرن ڈئے۔ اینا شورا۔ اینا شورا کردے سی، اینا شورا کردے سی، روٹی دین توں پہلے پچھدے، "تینوں تیراکی آؤندی؟" اینا شورا کردے سی کہ تے جیہڑے گھر دی ساڈی بھین سالن پکاؤندی سی نا، اوہ ہلائی دا نہیں، اوہ انج ہلاؤندی سی۔ نال کہن ڈئی سی، "او ماں جی رے۔" اینا شورا کردے سی، روٹی کھان توں پہلے نا کچن چ انج وڑدے سی، "لے روٹی دے۔" آہ مدثر ہونی وی بھائی ہانڈی چ اینا شورا کر لیا، اینا شورا کر لیا، ایہدے بھرا بھائی کنڈی سٹ کے بیٹھے۔ بوٹی پساؤنی۔ ایہہ وی اینا شورا کردے ہوندے سی، روٹی کھا کے جیہڑا سالن بچدا سی، اوہدے نال ای بھانڈے دھو لیندے سی۔ ایہہ وی اینا ایہہ اینا شورا کردے آ، ایہدے سارے بھراواں دا نام پیا شورا۔ چھوٹا شورا، وڈا شورا۔ مدثر ہوناں نے ہانڈی چ اینا شورا کر لیا، اک بندہ کہندا، "میں ایہناں دی ہانڈی چ خودکشی کرنی۔" دانش ہوناں نے بھائی اینا شورا کر لیا، اک بندہ موٹر سائیکل سمیت ایہناں دی ہانڈی چ ڈگ گیا۔ ایہناں نے بھائی اینا شورا سالن چ کر لیا، اینا شورا کر لیا، لوکاں نے باہر کچھے کرائے تے لا لئے۔ ایہناں نے جیویں نہر تے لائی دے۔ اپنے چھوٹے بھرا نوں کہہ رہیا، کہندا، "استاد جی، تینوں میں نا روٹی کھان دا طریقہ دسدا واں، ہتھ انج رکھنے آ سدھے تے انج کر کے دھون اندر کر کے سدھی شورے چ۔" اچھا، لوکی تے گل کردے نا، ہانڈی تے ڈھکن لاؤ، ایہہ کہندے، "اوہ ہانڈی نوں بنھا لاؤ۔" اینا شورا کر لیا، لوکی انج پچھ رہے، "کی پکا کی اج؟" پہنچے چک کے۔ پمپ والے پیمانے نال ہانڈی ناپدے آ۔ اینا شورا کر لیا، جنہاں تیل نہیں کڈھیا ڈرماں چ، ہاں۔ اوہ ہانڈی چ سٹیا تے آہ پا دیو سانوں۔ پمپ لایا۔ واہ، واہ، واہ۔ ایہناں نے بھائی گوبھی بنا لئی تے اینا شورا کرتا، اوہ حکومت نے ایہناں دی ہانڈی نوں نام دے دتا، گوبھی ڈیم۔ گوبھی ڈیم، گوبھی ڈیم۔ ایڈا بیوقوف آ، اوہ کتے سوچ، حویلی وچ تیلی نہیں لبھی، بھنڈی پھسائی۔ بیلجیم چل گیا، بیلجیم۔ اوتھے اک بندے نے ایہنوں کوبرا گفٹ کیتا۔ ہن ایہدے کسے کم دا سی، گھر لیا کے اوہنوں مایا دے کے اوہنوں نالیاں چ مار مار کے ڈکے کھولن ڈیا۔ کوبرے نوں۔ کوبرے دا متھا پاٹا وچارے دا۔ کوبرا لے آندا اوہنوں بھائی، اینی چینی کھوائی ایہنے، اوہ پچھلی سائیڈ توں مکھو مکھی ہویا۔ املی نے بھئی کوبرا لے آندا، اوہنوں اینے دکھ سنائے، اینے دکھ سنائے، اوہنے پھاہا لے لیا، اوہنے کہیا میں نہیں مرنا۔ ایہناں گھروں کوبرا نکل آیا کڈا ای لمبا، ایہناں نے خالی کر کے پانی والا پائپ بنا ایہدے گھروں سپ نکل آیا۔ ہانڈی چ اینا پانی پایا املی ہوراں نے، نال دیاں دا منڈا سالن منگن آیا تے اوہنوں 2.25 لیٹر دی بوتل بھر تی۔ ایہہ سالن چ اینا شورا کردے ہوندے سی بھائی نے، اینا شورا کردے سی، جیہڑا کھاندے سی کھا لیندے سی، باقی جیہڑا بچدا سی اوہدے برف دے کولے بھر کے رکھ دیندے سی۔ باقی بھائی، کسے نے کہنا، "یار دیکھیں شورا جم گیا، کولر چ پا تھوڑا۔" ایہدا چھوٹا منڈا کہندا، "ابا مینوں بستہ لیا دے،" تے کچھو کمے چ چار موریاں کر کے تے پچھے رسیاں پا کے تے پت نوں دے تا اپنے۔ اوہ کچھو کما پچھوں چڑھ کے ایتھے آوے، فیر پچھے جا پا کے۔ تھوڑی دیر بعد بستہ اتے آ جاندا سی۔ کہندا، "بہت تنگ کر رہیا مینوں ایہہ۔" ایہنے وی بھائی ہوٹل بنا لیا تے کچھو کمے تے روٹیاں رکھ رکھ کے، اے کر کے کچھو کمے تے روٹی لا کے بھائی تندور چلان لگا۔ اوہ بھائی کچھو کما وچ لگ گیا، روٹی باہر آ گئی۔ اچھا، کچھو کما اگے رکھ کے نا، تے اوہدی دھون وچ رکھ کے نا، اگے گوٹا رکھیا بیٹھا۔ کچھو کما مینوں سوا رہیا۔ کچھو کما اوتھے وکھری زبان چ منگ رہیا تے نا، میرے رسولی آ۔ استاد جی۔ اوہ بیٹے۔ ایہہ وی بھائی اک کچھو کمے نے دھون اندر نوں کیتی، کہندا، "اوہ کولے جیہے چ سپ وڑیا۔" کولے جیہے۔ ایہنوں 10-12 کچھو کمے لبھ پئے۔ ایہنے بھائی اوہدا جمپ بنا لیا۔ گلی دے وچ، گلی چ کچھو کمے دا جمپ بنایا۔ کہندا، "تینوں پتا نا کچھو کمے والی وی گیم ہیگی؟" میں، "کیہڑی؟" کہندا، "اوہ رگبی۔" فرسبی۔ رگبی۔ رگبی۔ ایہنے بھائی نویں کوٹھی بنائی تے کچھو کما مار کے باہر بھائی اوہنوں لا کے اتے نام لکھیا۔ اوہ گول پلیٹ بنائی۔ نیم پلیٹ بنا۔ کچھو کما کٹ کے تے اوہدے وچ سوئیاں لا کے ٹائم پیس بنایا۔ کچھو کما کٹ کے۔ کچھو کما لک تے بنھ کے تے سلوار تانہہ نوں کر کے کہندا، "مینوں ننجا ٹرٹل کہو۔" اچھا، گوڈے نوں سٹ لگ گئی تے کچھو کمے تے دوائی لا کے تے بنھیا۔ اتے بنھیا اوہنوں پورا۔ سائیکل دا ریسر سیگا تے دو کچھو کمے ایتھے بنھ کے سائیکل چلا۔ نہیں، اوہ وڈی موٹر سائیکل جیہڑے گوڈا لا کے موڑدے، اوتھے کچھو کما بنھیا۔ اوہ چوں چنگاریاں نکل رہیاں۔ نواں گھر بنا لیا تے کچھو کمے نوں کالا رنگ کر کے اتے رکھیا۔ کیوں؟ کالی ہانڈی نہیں رکھی سی۔ ایہہ وی بھائی گھر ملک شیک بناندے آ، اوہ جگ دا ڈھکن گواچ گیا تے اتے کچھو کما بنا۔ کچھو کما رکھ کے تھلے چلا رہیا اوہنوں۔ عباس ہوراں دا دروازہ کھل جاندا سی آپے ای تے بند کر کے اگے کچھو کما لا۔ ہمسائے نال لڑائی ہو پئی تے کچھو کما سارا خالی کر کے وچ سیبے والا بم بنھ کے اودھر سٹ تا۔ کچھو کما گرنیڈ۔ فٹے منہ۔ اچھا نا، کچھو کما لیا کے نا تے اودھر 1 2 3 کر کے دوڑ لا تی تے فیر گیا۔ اوہ بھائی شوٹر ای۔ شوٹر کچھو کما سی۔ ایہناں نے بھائی، ایہناں دا اخبار اڈن ڈیا تے ایہدا ابو کہندا، "پت، اوتھے کچھو کما رکھ دے۔" اخبار تے۔ تندور تے روٹیاں لاؤندا سی، کہندا، "کاکا، موری بند کر،" تے کچھو کما دئی ڈیا اوہدے وچ۔ او ماما، کنا کو کچھو کما، کچھو کما۔ ناظرین، کچھو کما، you know, کچھو کما مطلب کہ اوہ کی اوہنوں کہندے نیں؟ ٹرٹل۔ نہیں، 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 اک ہور، کچھوا۔ ایہنوں وی بھائی کچھو کما لبھا تے اتے پھلیاں رکھ کے اوہدا کلاک بنایا۔ پھلیاں؟ ہاں جی۔ آہ سبزی والیاں پھلیاں رکھیاں اے۔ کچھو کما لبھ گیا تے وائر لاک لا کے اوہنوں پھانسی دین ڈیا۔ عباس ہوراں نے وی کچھو کما رکھ لیا تے بھائی اوہ دھون ای نہ باہر کڈھے۔ میں کہیا، "ایہہ کڈھدا نہیں دھون باہر؟" کہندا، "ویکھیں ہنے کڈھدا۔" تے تھمب لایا اوہدے تے۔ سکین ہوندا سی تے باہر آ جاندا۔ ایہدے وی بھائی کچھو کمے نے ماڑی جیہی دندی وڈھی تے اوہ گولیاں والی مشین تے اوہنوں رگڑن ڈیا بھائی۔ اوہ جیہنے گولا نہیں بنائی، اوہنوں سزا دے رہیا۔ ایہنوں وی کچھو کما لبھا تے پٹا جے کہندا گواچ گیا۔ لبھ لو۔ ایہنوں بھائی کچھو کما لبھا تے ایہنے اوہنوں اینا تھلے سٹیا، اوہدی بھائی دھون فری ہو گئی، پچھوں دی وی باہر کڈھ لیندا سی۔ کالو ہوراں دے نائی دی دکان آ نا، سائیڈ تے ٹنگیا اوہدے تے بلیڈ۔ اچھا، ایہنے نا وڈی عید تے مڈھی بنائی کچھو کمے دی، اوہ تے گوشت کر رہیا۔ تے اوہ اوہنوں جدوں سٹ وجی، درد ہو رہی تے تر رہیا تے اوہدے نال نال اگے جائی جا رہیا۔ تے تھوڑا جیہا اے نوں گیا تے دیکھیا تے مڈھی ہے نہیں۔ تے محلے چ بوہے کھڑکا رہیا، "خالہ جی، ساڈی مڈھی تے نئیں؟" پتا لگا مڈھی واش روم چ لکی تے اوہنوں لیا نئیں رہیا، اوتھے نکر تے اتے گوشت رکھ کے۔ ویٹ لفٹنگ دا بڑا شوق سی تے سریا لے کے ایدھر کچھو کما رکھیا، ویلڈ کرایا کتے تے ویٹ لفٹنگ۔ دانش وی اک پاتھی دے لاگے ککڑی دی دھون پئی تے اپنے کزناں نوں کہی جاوے، اوہ وی براؤن کلر دا کچھو کما۔ پاتھی دی نکر تے ککڑی دھون پئی تے کہندا، "دیکھ، براؤن کلر دا کچھو کما۔" کچھو کما لے کے پنجرے چ رکھ کے اوہنوں کہہ رہیا، "میاں کمے، میاں کمے، چوری کھانی؟" بکرے دے لک تے کچھو کما رکھ کے لوکاں نوں کہہ رہیا، "اونٹ لیا۔" سائیکل دے پچھے کہہ تے کچھو کما رکھیا، کہندا، "دو کاٹھیاں والا سائیکل آ۔" نئیں، کاٹھی دی جگہ کچھو کما لایا۔ کاٹھی دی جگہ کچھو کما لایا تے آپ اوتھے ای بیٹھا تے کچھو کما تھوڑا پچھے کیریئر تے آ گیا۔ کچھو کما۔ چیکاں وج گئیاں۔ عباس نے دانش نوں کہیا، "توں اینی لیٹ کیوں ہو گیا میرے ول آؤنا؟" تے کہندا، "میں کچھو کمے کول تیرا گھر پچھیا، کہندا میں اودھر نوں چلنا، پچھے پچھے آ جا۔" تے اوہ 17 گھنٹے بعد آیا۔ کچھو کمے نوں گھنگرو کہندے۔ کچھو نوں کمن کمن کمنا۔ کچھو نوں کمن کمن کمر بنے۔ کچھو نوں کمن، ہاں، کچھو نوں کمن۔ اج تے نئیں پکوڑے کھادے؟ صحیح دسیں۔ نئیں استاد جی۔ کچھو کمے نوں گھنگرو بنھے، کہندا، "تک تک تک تک" آ اگلا کچھو کما۔ کہندا، "کچھو کما نئیں، میں،" کہندا، "گھمن برادری دا۔" کالو اج بھائی۔ اچھا، اج لگدا کالو نے نا کوئی پٹھے پکوڑے کھا لئے۔ پٹھیاں نوں چل پیا کالو۔ اوئے ہوئے۔ نئیں، کچھو کما نئیں تر رہیا تے نکا جیہا چھینٹا وی بنایا اوہنے۔ چھوٹا جیہا چھینٹا بنایا۔ مدثر نوں بھائی کچھو کما لبھ گیا تے اوہنوں ایہنے اینا گرم کیتا، اوہدی گول ٹوپی بنا کے سر تے ایہہ کر کے اک بندے نوں جپھی پاؤن لگا، اوہنے دھون باہر کڈھ لئی۔ بھائی، اوہنے گھر کچھو کما رکھ لیا، اوہ کتے ماڑا جیہا سینے توں لنگھ گیا تے دنے گانا گاندا پھرے، "سینے دے اتے کچھو کما لڑیا۔" ایہناں گھروں کوبرا نکل آیا۔ میں کہیا، "توں ایہناں گھروں نکل آیا؟" کہندا، "یار، دل کھٹا ہو گیا۔" نئیں نئیں، ایہناں گھروں کوبرا نکل آیا تے ایہنے کہیا، "یار، توں ایہناں گھروں نکل آیا؟" کہندا، "کی اے، میں وڑنا وی ایہناں گھر ای اے۔" یار، ایہہ کیسی گل؟ شغلی کوبرا نکلیا۔ ایہناں دے گھروں نکل آیا۔ شغلی کوبرا نکلیا تے باہر آ کے تے بھرا نوں کہندا، "اوئے، ڈنگ ماراں؟ ویکھیں میں ڈنگ ماردا۔" ایہناں گھروں کوبرا نکل آیا تے اوہنوں سائیکل تے نال لے گیا تے واپسی نا کوبرے نال بالن بنھیا ہویا۔ ایہناں گھروں کوبرا نکل آیا تے اوہدی پگ بنا لئی ایہنے۔ کچھو کمے نوں سما رہیا۔ کچھو کمے نوں تھلے رکھ کے نا تے اوہ جیہڑا اوہ نئیں مالشی اے سر تے مارن والا، اوہدے اتے انج انج کر رہیا۔ تے کچھو کما تھلے انج انج انج۔ اک ایہنے زرافہ رکھ لیا تے اک کچھو کما رکھ لیا تے دھون نوں ول پے گیا، اک گل اوہدے نال کر رہیا، اک اوہدے نال۔ ایہناں نے کچھو کما کم تے رکھ لیا تے تردا کداں وا؟ تے جان کے اوہنوں بھیجدے سی، "جا بوتلاں دو پھڑ کے لیا۔" جس پروہنے نوں گھلاؤنا ہوندا سی، کچھو کمے نوں بھیج دیندے سی۔ کچھو کما لبھ گیا ایہنوں، اوہ جتھوں دھون باہر کرتا، اوتھے اگے ٹھیپا پھسایا اوہنے۔ اوہنوں سزا دتی۔ کچھو کما کلے نال بنھیا ایہناں نے گھر۔ کالو نوں اج ککھ نئیں سمجھ آؤندی۔ اچھا، کچھو کما لیا کے تے اوہدا ایڈا پنجرا بنایا نا تے اوہدیاں سوراخاں چ ایڈا ایڈا فاصلہ۔ اوہ آرام نال باہروں پھر تر کے وی آ جا رہیا ہوندا۔ کچھو کما لے آیا کالو تے آ دوستاں نوں گل سناؤن ڈیا، ایہہ پہلے دن کرنا سی۔ گرمی پین ڈئی تے کچھو کما سر تے رکھ کے اتوں صافہ لپیٹ کے نکل گیا۔ بتی بند ہو گئی، کچھو کمے نال ایداں ہوا۔ او ماما، ایڈا کیہڑا ہلکا کچھو کما ہوندا۔ کچھو کما خالی کر کے تے واش روم چ بالٹی چ رکھیا تے اوہدے نال نہا رہیا۔ اوہنوں نہان والا ڈونگا بنا۔ ڈونگا بنایا۔ اچھا، کچھو کما لے گیا ایہدے کول، آ برتناں والے کول، تے اوہنوں کہندا، "ایہنوں اک موٹر لا دے۔" اوہدا چاہ والا بنایا۔ اوہدا چاہ والا بنایا۔ کچھو کما اتوں تھلے آ رہیا وچارا، کہہ کی ہو رہیا میرے نال۔ کچھو کما لے آیا تے اوہ چ ساکٹاں لوائیاں، بورڈ بنایا بجلی والا۔ اپنے ابو نوں لسی بنا کے بند دی جگہ تے کچھو کما۔ کوبرا لے آیا، کوبرا۔ بھائی، کالو نے گھر کوبرا لیاندا تے ڈنگ نئیں سی کڈھیا۔ شام نوں کم توں آیا، اوہنے سارے جی ڈنگ مار کے مارتے۔ تے کوبرے نوں کہہ رہیا، "توں تے میں ای رہ گئے آں۔" عباس ہوناں نے کوبرا رکھیا ہوندا سیگا، ایہناں دے نال دیاں نے کہیا، "چلو 2 کو گھنٹے لئی منگ لیندے، پروہنے آئے۔" اوہ آ کے ایہناں نوں کہندے، "یار، ذرا اپنا کوبرا دیو۔" کہندا، یار اوہ تے چول پکا کے دم تے لپیٹیا وا۔ کوبرا سپ۔ اچھا، سپ کہہ لو یار۔ مدثر وی بھائی واجیاں والا ہوندا سی، کوبرا ایہنوں لبھ گیا۔ آہو، کوبرا لبھ گیا۔ اوہ سوٹی نئیں لبھی، اوتھے کوبرا ای گھما کے۔ لاڑے دے اگے۔ لاڑے دے اگے گھما کے۔ لاڑے دے اگے کوبرا گھما رہیا تے لاڑے دے پیو دے سر چ وی مارتا۔ گلابی والا کوبرا۔ اچھا، کسے ٹائم ایداں ہوندا، تہانوں گل نئیں وی نا مزیدار لگدی، جدوں تسی بعد چ ہسدے نا، اوہ وی نال ہس پیندے آ۔ تسی ناظرین کدی غور کرنا، گل ککھ وی نئیں، بعد چ اسی سارے ہسے نا، دیکھنا تہاڈا وی ہاسا نکل جانا۔ ایہہ ہوندی گل، ایویں۔ آہو، ایہہ یار چلو چار ٹائم ذرا اچھا لنگھ جاندا وا۔ دوسری گل اے انٹرٹین، فیملی والی انٹرٹین آ، گھراں دے وچ بہہ کے تسی ویکھو، ہیں۔ کالو دا اک بھرا کبا سیگا، اوہنوں دوروں دیکھدے سی تے ایداں لگدا سی جیویں ویڈیو گیم پئی اے۔ ایہدا اک بھرا کبا سی تے کہندا اوہنے سب میٹر لوایا پچھے۔ کہندا تیرا بھرا کبا وا، کہندا نئیں، ایہہ میرا بھرا صحیح اے، اسی پچھے سب میٹر لوایا۔ آ مدثر دا بھرا کبا سی تے اوہنوں سدھا کر کے نا، تے منجی دی دو سائیڈ تے بنھ کے وچ بچہ پایا تے جھلونگی بنائی سی۔ دانش دا بھرا وی کبا سی، اوہ رشتہ دیکھن آیا تے تھلے شیشہ رکھ کے اوہدا منہ دکھاؤندا۔ اوہنے کہیا، منڈے دا منہ دکھاؤ، کہندا ویکھو جی۔ اوہ تھلے ہوتا۔ تے اوہ تھلے ای شرمائی جا رہیا۔ ایہدا بھرا اک کبا وا، اوہنوں کہیا، یار تیرے نال کبا کاہتوں رہندا؟ کہندا، نئیں، ایہہ جتی دا دھیان رکھدا۔ ایہدا بھرا اک کبا وا تے ایہناں نے گھر دے باہر لکھایا، کسے دی چیز گواچے تے سانوں دسے، اسی لبھ کے دساں۔ ایہدا بھرا کبا وا، کردا وی کچھ نئیں تے 8-9 ہزار روپے روز لے آؤندا۔ کداں بھلا؟ تھلے ویکھی جاندا، کتوں پنج لبھ گئے، کتوں 10 لبھ گئے، کتوں 50 لبھ گئے۔ ایہہ گھر کوئی وی نہ ہووے، اپنے بھرا نوں اپر چھت تے کھلار جاندے، پر اوہ بیل وجی تے پچھنا، کون آ؟ نئیں، اوہ تے پہلاں ای حاضر رہندا۔ اوہ وی نا، کون آ؟ اوہ بیل وجاؤن نئیں دیندا۔ بیل وجاؤن دیندا۔ 1 منٹ، 1 منٹ، آ رہیا۔ ایہدا اک بھرا کبا وا تے اوہدے کر کے ایہناں نے تھلے کلاک رکھیا۔ اک کبے کولوں ایہنوں کٹ پے گئی۔ زمین تے کلاک رکھیا اک جگہ، نکر چ جا کے ٹائم دیکھدا۔ ایہہ وی اک کبے نوں کہی جاوے، "سی ڈاؤن۔" اوئے سٹ ڈاؤن، سٹ ڈاؤن، کہندا سی ڈاؤن۔ کون؟ Sit down. کہندا ایہدا بھرا کبا سی، اوہ سکولے پڑھن گیا، ساریاں نوں کہندے کن پھڑ لا، اوہنوں کہندا سدھا ہو جا۔ ایہہ اچھی گل اے۔ اوہنے کہندے، اوہنوں سزا دینی سی نا، اوہنوں کہندے سی، چل سدھا ہو کھلو۔ ایہدا اک بھرا لنگڑا سی تے تریا آؤندے آ فل دھند دے وچ، کہندا، تیرے پیر سڑن ڈئے آ۔ اوہ دبا دب۔ کیسی گل کیتی۔ تسی ایہدی گل تے غور کرو ذرا۔ آہ ٹینڈو مینڈو دی۔ اک بولے نا اپنی دل دیاں گلاں۔ اچھا، تے دل دیاں گلاں کردا کردا نا اتھرو وی نکل آئے آ، اتھرو وی نکل آئے آ، رو وی رہیا، تھوڑا انج وی کر رہیا تے بولا سر انج ویکھی یار۔ اوہ کہہ رہیا یار، میں جانا وی کوئی نئیں۔ جانا وی آ، مینوں کوئی گل دس، کوئی بھایا نئیں۔ نئیں، نئیں، اوہنوں کہیا نئیں، ساری گل سنا کے اوہنوں کہندا، لے یار، اگے نہ کسے نال کریں۔ صرف انج ویکھی جا رہیا بس۔ یار، کی ہویا نئیں؟ ایہدا بھرا وی کبا، ایہناں نے ہوٹل بنا لیا، کاؤنٹر نئیں لیا 10 سال، اوتھے کاؤنٹر دی جگہ کھلاریا۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ تے پتہ لگے، اوہنے کہیا، بھاجی بل بناؤ۔ اوہنے کہیا، اک منٹ بھاجی، میرا کاؤنٹر پیشاب کرن ڈیا۔ بھاجی میرا کاؤنٹر پیشاب کرن گیا، آؤندا تے لیپ ٹاپ اوہدے تے آ۔ کبا سی تے بھائی بدمعاش بن گیا تے جھک جھک کے بڑکاں مارن ڈیا۔ تے تاں نئیں ہویا جا رہیا۔ ایہہ وی کبا ہوندا سی تے پچھلی سائیڈ تے جیبی لوائی۔ کہندا اگوں پیسے ڈگ جان۔ ایتھوں پیسے ڈگ جاندے۔ ایہدا بھرا کبا سی، جدوں ہانڈی پکاؤندے، بارش ہوندی، اوہدے تھلے رکھ دیندے۔ اوئے آہو، وی اتے کنیاں دا۔ ہاں، صحیح گل، شیڈ بنایا۔ اچھا، اپنی گل اوہناں نے کہ کبا کتھے آ؟ اوہدے نال ددھ ٹکیا۔ ایہدا بھرا کبا سی، اوہدی مکھی چ ماکھی لگ گیا۔ شہد دی مکھی، شتیر لگ گیا پورا۔ ایہدا اک بھرا کبا سیگا تے بندے بوریاں چکن ڈئے، اوہ ویسے لاگوں لنگھے تے اوہناں نے اوہدے تے وی رکھ۔ ایہدا وی اک بھرا کبا سی، اوہ چوک چ کھڑا، اک بندہ کہندا، یار آ مینوں اک گولی لکھ لیا۔ اتے رکھ کے اوہدے۔ اتے رکھ کے فارم پر کرن ڈئے۔ او یار، ایہدا بھرا کبا وچارا آرام نال کھڑا، کتے تھلے موبائل نہ لگا۔ اوہ بندہ کتے تسمے ڈھلے سی، آرام نال اتے رکھ کے تھلے ہو لیا تے اوہنے کہیا، سوری بھاجی۔ اچھا یار، بس کرو ہن یار، بس کرو۔ پتہ کی گل آ، میں اودوں ای کہنا ہوندا واں کہ لو جی ناظرین، جدوں مینوں پتا لگ جائے کہ سٹاک جیہڑا تھک گئے نیں بچے، بدل تھک گئے نیں۔ ٹھیک اے نا؟ آہو۔ ایہدا اک بھرا کبا سیگا تے اوہ اپنے ابو نوں کہندا، "دیکھیں میں تیرا سر بلند کرنا۔" اوہ کہندا، "پہلے اپنا تے کر لے۔" اپنی معشوق نوں کہندا، "مینوں کچھ پہنچا۔" اوہنے بھائی نقصان پہنچا دتا۔ میلہ لٹ گیا۔ اوکے جی، اوکے۔ لو you, thank you. اپنا بہت خیال رکھو، خوش رہو، ہسدے مسکراندے رہو۔